اس ویلے جڑے پاکستان ہی کون آئی بنا، یعنی کہ ہندو تے پاکستان مسلمان کٹھے ہیں، اس دور دی یہ مٹھائی ہے جی۔ یہ سوغات تے سون دی مٹھائی سمجھو، سون دا میوہ سمجھو، سون دی مطلب سوغات سمجھو۔ اس دا سون دا تے بدرو دا تحفہ ہے۔ یہ لوگ اس موسم میں جدوں شوق نال کھاندے کیونکہ 2 مہینے ہوندے، 2 مہینے بعد باتیں بنتی ہیں۔ وہ بنا گئے گزر گئے، بہت سارے والد ہونا بنائیے وہ گزر گئے، ہوں سارے نمبر آ گئے، اگوں ساری اولاد ہے وہ ماشاءاللہ کام کرے سی۔ بات سانوں تے تقریباً 13 سال تھی گئے اس کام میں چاہیاں جی۔ اس مٹھائی دی خاص یہ گل ہے کہ اسا کوئی میٹھا نہ پہنتے، اللہ پاک قدرتی مٹھا جتنا بنایا ہے کہ ایسا جڑی کھنڈ کھانے اس لیے ماشاءاللہ میٹھی ہوندی ہے۔ پیلا رنگ اللہ پاک کس نو آپ دیتا ہے، بڑا ہی محنت والا کام ہے، کوئی دی مشینری کوئی چیز کو نہیں۔ اسا سویرے ماشاءاللہ اذان دے ٹائم اٹھنے ہیں جی، اس لیے نکلتے ہیں گھروں، اس تو بعد گاٹے چوسی بالٹی، اس سٹے نو نپ کے بالٹی دے چیزیں بھرڑے نے آچا بھروڑ کے اتھے بالٹیاں دے چے کٹھا کریں دا رہا، گٹو دے چے گٹو بھروے سی تو گھر گئے نے گھر آ کے تے کلی تے گھنڈا سٹا 4 تو 5 گھنٹے دھوپ ہوئے تو اسنو لوا کے تھوڑی جی سوٹی نال بے پرتائی صحیح چا تلے اس نہ جڑی تلمی ہوتے چڑھاوے ایون یہ سکا کے ماشاءاللہ تے بات اس پتلے کپڑے دے چے چھان کیتا، تھالی دے پتلا کپڑا بن کے چھان کیتا، بات اس ہنگی دے چے چھان کے تے بات دیگڑے دے منہ تے پکائی، اس دے منگرا ایک پانی دے رکھ کے دیگڑے دے منہ تے کپڑا بن کے پکائی، اس دے بھاپ نال پک دی ہوا نال تلے بھاپ بلدی راسی اس دے ہوا نال بن دی۔ اس دے کوئی میٹھا کونا گتیں دے۔ اس تو بعد اس نو بات جلے لسان تے اس نو منجے تے کپڑا کھنڈا کے اس نو دھوپ تے رکھ دے ہونے، وہ شام تک پئی رہے دھوپ تے سک دی رہے تاکہ اس جڑی نمی ہے نمی خشک ہو ونے۔ یہ جلے شروع تھیوں تو پہلے دکاندار ماشاءاللہ سانو فون کرے سن، اور فون دے وچ سانو کولنا دے جڑا آرڈر آندا سارے کولو پورا نہیں تھیندا کیونکہ دی مانگ زیادہ ہے، بہت زیادہ مانگ ہے، کیونکہ بہت لوگ اتنی شوق نال کھاندا ہے، اتنی سارے کولے بندی نہیں۔ ماشاءاللہ سارے کول 20 کلو 15 کلو 20 کلو جلے تھی وے تے اساں کہہ لے بکھر لایا گیا وڈی دکان تے یا میاں علی لایا گیا تے وڈی دکان تے وکدی، چھوٹی دکان تے نہیں وکدی۔ مٹھائی تو یہ مانگی ہے انشاءاللہ 1000 روپے کلو تو زیادہ مہنگائی تے بوری جڑی ہے نا نویں نسل تے انہاں معلوم ہی کونی اس چیز نے بھی ہے کی چیز، جڑے پرانے بزرگ بچے دے نا یہ انہاں پتہ ہے بوری کی چیز ہے۔